الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أنهم إذ ظلموا أنفسهم فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام برگہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجدہ پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم بعنوان محفل نگاہ کرم بسلسلہ روانگی حج بیت اللہ محترم المقام عزت مآب جناب حاجی نعمت علی صاحب اور جناب محمد نبیل مغل صاحب اور انہ دی والدہ دے روانگی حج دے سلسلہ جس محفل مبارکہ دا اہتمام و انسرام کیتا گیا. شرافت علی صاحب، سرور مغل، بلال شرافت، صداقت علی، علی رضا، حافظ محمد شفاقت صاحب اور انہ دے دیگر تمام اہل خانہ دا میں اپنی اور تہاڈی سب دی طرف تو شکریہ بھی ادا کرنا، ہدیہ تہنیت بھی پیش کرنا اور مبارکباد بھی پیش کرنا. اللہ رب العزت نے حج بیت اللہ دی اور در رسول صلی اللہ علیہ وسلم دی حاضری اللہ نے قبول فرمائی تو رب تعالیٰ نے انہوں نے اپنی بارگاہ اقدس دی حاضری واسطے بلائے. اللہ بار بار ہر سال انہوں نے سانو سب نے سعادت نصیب فرمائے. اور راتاں جنہیں نبی کریم علیہ السلام نے غار سعود تے غار حراج گزاریاں اور راتاں دا صدقہ اللہ میری اور آپ احباب دی اج دی رات ساڑی قبول فرما کے ذریعہ نجات بنائے. گرامی قدر حضرات، عدیل فرید محمد زین اور شرافت
چیئرمین ہاؤس والے اور دیگر تمام احباب جنہ دے نام تحریر ہیں، اللہ رب العزت سب دی حاضری قبول فرمائے۔ بھائی محمد سجاد علی صاحب جنہ دی وساطت اور معرفت نال میں تھوڑی سب دی زیارت ایک مرتبہ پھر حاضر ہوں۔ انہوں دس رہی سن کہ محمد نبیل مغل بچے نے پچھلی محفل تے انہاں دی محفل تے آکھیا کہ میرا دل کر دے کہ اج انج دا میلہ حضور دا میلاد دا تسی لگاندے ہو کدے میرے ویڑے بھی انج دا میلہ لگ جاوے، اور میرے دل دی تمنا ہے کہ میں اپنے والدین نو حج بیت اللہ کروا سکاں۔ بھریا اسی کا جانی ہے جس کا توڑ چڑھے، اللہ نے وہ توڑ چڑھا دیتا بھی، میلہ بھی لگ گیا تے حج تے بھی جا رہے ہیں۔ میں اپنی والدہ دے نال پہلی مرتبہ جدو مدینہ طیبہ گیا، میرے حضور بابا جی تاجدار چوڑا شریف حضور مدینہ شریف ہی تشریف فرما سن۔ میں زیارت لی گیا تو آپ نے فرماما لگے بھئی تیرے تے ڈبل حج نے، ماں بھی نالے تے مرشد بھی نالے، ہے بھی مدینہ شریف۔ تو محمد نبیل بڑا خوشبخت بچہ ہے کہ جدی والدہ اور والد دونوں نال جا رہے ہیں، یقینی طور تے انہاں دا ڈبل حج ہے بھئی۔ اللہ رب العزت قبول فرمائے۔ میں نے کسی نے پوچھا سی کیا سی صاحب انسان کو کس طرح پتہ چلے گا کہ وہ دی نیکی قبول ہو گئی ہے یا دی محفل قبول ہے یا دی نماز قبول ہے؟ تو میں کہا سی کہ بھئی میرا خیال ہے کہ جب اگلے دی توفیق دے دے وے تو سمجھو پچھلی قبول ہو گئی ہے۔ یہ ایک ایسی سعادت جارے نے جڑی قبول ہے۔ عالم ارواح وچ جنہاں نے لبیک آکھیا سی اللہ کریم نے انہاں نو حج بیت اللہ دی سعادت نصیب کی تھی۔ پچھلے سال الحمدللہ میں بھی حج بیت اللہ شریف واسطے گیا، جڑے منظر دیکھ کے آئے، ساریاں مصیبتاں صعوبتاں دے باوجود جدو رات نو حج کر کے سی واپس لوٹ کے ہوٹل لے جائے تو پاؤں دے وچ چھالے بھی سن، پاؤں سجے سن سارے دے، مگر ہر حاجی یہ ایک دوسرے کو کہہ رہے سی دعا کرو اللہ میں اگلے سال پھر توفیق عطا فرمائے۔ تو اتنی لذت، اتنا سرور، اللہ دی رحمتہ جدو انسان وسدیاں ویکھدا ہے اس ویلے، میدان عرفات دیاں او گڑ گڑا کے دعاواں، وہ مناظر جدو انسان زندگی چ ایک مرتبہ دیکھدا ہے، پھر سارے سفر دیاں صعوبتاں بھول جاندا ہے، تکلیفاں بھول جاندا ہے، پھر انسان دا دل کردا ہے جے اینا کہ چلن تے اینے کہ چھالیاں نال گناہ معاف ہوندے نے تے سودا مہنگا کوئی نہیں، سودا مہنگا نہیں ہے۔ تو اے بڑے خوشبخت نے، اللہ تبارک و تعالی قبول فرمائے۔ میں رات بھی تواڈے لاہور 4 تقریراں کیتیاں، صبح فجر ویلے فارغ ہویا تو گڈی چ بیٹھا تے سیدھا آزاد کشمیر گیا۔ آزاد کشمیر تو تقریباً میں عصر وقت چلیا، بلکہ زور ویلے تقریباً کم و بیش یا سات درمیان، تو میں 9 بجے سے الکوٹ پہنچیا، ہم تواڈی خدمت چ حاضر ہاں۔ اجے میں مانگا منڈی جانا ہے، اتو تقریر کر کے پھر میں صبح پورے والا ضلع وہاڑی پہنچنا ہے۔ تو کافی راتاں گزر گیا، ستا بھی نہیں ہاں، دن رات سفر چ گزر رہا ہے، مگر میں انشاءاللہ کوشش کراں گا۔ زین علی کہہ رہا سی کہ جنہ لیٹ ٹائم ملے نا انہاں سواد بوتا دیا جائے، میں کہ انشاءاللہ اللہ خیر فرمائے گا۔ بھائی گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ تلاوت کی تھی۔ اللہ رب العزت نے اسلام دے اندر 2 طرح دے قانون رکھے، 2 طرح دے حقوق رکھے، ایک حقوق اللہ اور ایک حقوق العباد۔ حقوق اللہ دے اندر اللہ نے اپنے حق دے اندر نماز، روزہ، حج، فرائض اپنے حق چ رکھے، فرمایا اعبدوا ربکم الذی خلقکم، عبادت کرو اس رب دی جن نے تانوں پیدا کیتا ہے۔ عبادت اللہ دا حق ہے کہ او دی ہی عبادت کیتی جائے، اوہی عبادت دے لائق ہے۔ بندیاں دی حقوق دی واری آئی تو اللہ نے ادھے چ ذرا سختی رکھی، اپنے حقوق دی واری آئی تے فرمایا جڑا میرے تھوڑے رزق تے راضی ہو جائے میں تھوڑی عبادت تے بھی راضی ہو جانا ہوں۔ مگر جو بندیاں دے حق دی واری آئی تو خالق کائنات نے قانون ذرا سخت رکھیا کہ نبی کریم علیہ السلام دی حدیث پاک دا مفہوم ہے۔ کریم آقا علیہ السلام نے فرمایا کہ اگر کسی بکری نے دوسری بکری نو سینگ مارے تو قیامت نو اللہ دوسری بکری نو سینگ عطا کرے گا اور فرمائے گا اید کل اپنا بدلہ لے لے۔
تو پہلی بکری نو دوسری بکری سینگ مار کے اپنا بدلہ لوے گی۔ اللہ نے حقوق العباد جو سختی رکھی، فرمایا کہ تیری ماں ناراض ہے تو پہلے ماں راضی کر پھر رب راضی ہوے گا، باپ ناراض ہے تو پہلے باپ نو راضی کر پھر رب راضی ہوے گا، یار ناراض ہے یار دے دروازے آ جا پہلے یار نو راضی کر پھر رب راضی ہے، بہن بھائی ناراض نے انہاں دے دروازے آ جا پہلے انہاں نو راضی کر پھر رب راضی ہے۔ تو اصول بنا دیتا کہ جیڑا ناراض ہوگے پہلے انہوں راضی کرو پھر رب راضی ہے۔ عرض کی یا اللہ جے ماں باپ بہن بھائی انگ ساک یار سجن بیلی آنڈ گوانڈ والے کدھر کوئی ناراض ہو جائے تو انہوں میں پہلے راضی کرا پھر تو رب راضی ہے، تے جے ناراض ہی تو ہو جائے تے یا اللہ میں تینوں کھیڑے دروازے آ کے راضی کرا، کعبے جاواں تے ہنکارو تیرا ہے ملتا تو اتھے بھی نہیں، وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ مسجد ساریاں تیریاں نے جاواں تے ملتا تو اتھے بھی نہیں، تے جے کدے رب ناراض ہو جائے تے میں کیڑے دروازے تے آ کے رب راضی کراں، تیرا دروازہ کیڑا ہے؟ تو اللہ نے اس آیت مبارکہ جو دروازے دا ذکر فرمایا جڑا دروازہ خدا دا ہے جتھے رب راضی ہوندا ہے۔ اجازت ہوے تے پڑھیے قرآن تے موضوع دا آغاز کریے بھائی۔ میں نے پتہ ہے رات 1:15 بجے بندہ سبحان اللہ کہن جو کریندا ہی نہیں، پر جتھے میں اگے جانا انہاں دا حوصلہ ویکھو جائے، انہاں اس وقت تک بھی جاگ دے ہونا ہے، تو میں انہی سبحان اللہ دے دیو میرا مانگا منڈی تک گزارا ہو جاوے ہیں۔ اے جنہیں ہاتھ نہیں نہ چکیا نال دا بیلی چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ جڑے کھڑے ہو بھائی تسی بھی محبوب سارے دا سانجا یہ اسٹیج والے نوں اچھا اس واسطے بٹھائی دے کہ اے اچھا بہ کے اچھی سبحان اللہ کھانا۔ میں نے ذہن نے دسے شام دے بیٹھے بولیا کوئی بھی نہیں، محبوب سارے دا سانجا سارے بولو سبحان اللہ۔ میں دعا کرنا یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اسے سال اپنے امی تے ابو نال حج کر کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے اگلا رمضان شریف مدینے گزار کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے، تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے، ہن کام ایتھے رکھیا جائے خورے لگر ہے کہ نہیں ہے گا جی وسیع لنگر ہون تے بولو تھوڑا لگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہن جو گا ہو جانا ہے۔ تو جدی امی نے دس کے بھیجا کہ تو پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ، کیونکہ جدہ کھائیے او دا ہی گائیے جیڑا کمائی تے پل دا بے شک نہ بولے، جدہ لنگر مدینے ہوں دا اچھا بولے سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا بلو انہم اذ ظلموا انفسهم جاءوک فاستغفروا اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیم۔ پروردگار نے ارشاد فرمایا ماں ناراض ماں دے دروازے آ جاؤ، باپ ناراض باپ دے دروازے آ جاؤ، یار ناراض یار دے دروازے آ جاؤ، انہوں راضی کر رب راضی ہو جاوے گا۔ عرض کی اللہ جڑا ناراض ہوئے دروازے او دے آ جاؤ، جے کدے تو ناراض ہوئے کڑے دروازے آ کے راضی کراؤ۔ اللہ نے فرمایا کملی والے آؤ اے جدوں اپنی جانا تے ظلم تے زیادتی تے گناہ کر لین، فرمایا پھر بوئے محمد آ جاؤن، عرض کی دیا اللہ معاف کر دے گا۔ اللہ نے فرمایا محمد دے بوئے آ کے فاستغفر اللہ، اللہ کو معافی منگن، عرض کی دیا اللہ پھر معاف کر دے گا۔ فرمایا فاستغفر لهم الرسول، اللہ نے فرمایا گناہ رب دا کریں، بوئے محمد آ کے رب کو معافی منگے، کملی والا سفارش کر دے میں معاف کر دے۔ فرمایا معافی رب کو لینی ہے تے بوئے محمد آ جا۔ میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے، وہ جڑا رستہ خدا تک جاندہ ہے وہ محمد دی گلی چو گزر کے جاندہ ہے، کوئی نئی خدا تک پہنچ سکتا جب تک وہ در مصطفیٰ تے نہ آ جائے۔ اجازت ہوئے تے دا ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دیواں،
نہیں بولے نہیں تے کروا میں دینا سی ہاتھ چکو میں پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ چ بیٹھا عربان دے سلطان نے فرمایا نا رب عرش مولا تے نا رب خانے کعبے نا رب علم کتابی لبے آؤ تے نا رب بچ محراب گنگا تیرتھ امول نہ ملے آؤ مارے پینڈے بے حساب جد دا مرشد اے ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب نا رب عرش مولا ہوتے تے نا رب خانے کعبے ہو نا رب علم کتابی لبا نا رب وچ محرابے ہو بھائی گنگا تیرتھ بھی نہ ملیا ایسے سال تقریباً 40 کروڑ لوگاں نے گنگا انڈیا دے اندر تے جمنا دے اندر غسل کرنے واسطے گئے کسی پاک ہو جائیے تے پیرے باہو کی فرماندے نے گنگا تیرتھ بھی نہ ملیا مارے پینڈے بے حسابے ہو پر جد دا مرشد ملیا باہو چھوٹ گئے کل عذابے ہو اللہ فرمایا تو میرے یار دے بوئے آ جا اے چلے نے دے محبوب دے بوئے تھے گرامی قدر حضرات بیت اللہ شریف میں جڑا ایک باری ایمان دی نگاہ نال ویکھے نا اللہ او دی زندگی دے سارے پچھلے گناہ معاف فرما دیندا ہے جدوں فرشتیاں نے اللہ نے مشورہ کیتا نا فرشتیاں نے حکم دیتا کہ وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً اللہ فرمایا میں زمین تے کہ خلیفہ بنا لگا آدم بنا لگا فرشتے آکھیا نہ بناویں میں یفسد فیہا ویسفک الدماء خون ریزیاں کرے گا فساد کرے گا لڑائیاں کرے گا جھگڑے کرے گا تینوں تسبیحاں دی لوڑ ہے نا وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ اسی تھوڑیاں تیریاں تسبیحاں پڑھنے واسطے بندہ نہ بنائی اے میں خون ریزیاں کرے گا پر جدو اللہ نے آدم نو بنا لیا نا تے فرشتیاں نو لگا کہ اساں غلط مشورہ دیتا سی رب دا بناون دا ارادہ سی اسی انکار کر بیٹھے اے جتھے زمین تے کعبہ ہے نا ادھے بالکل اوپر بھی ایک کعبہ ہے انہوں بیت اللہ کہندے نے انہوں بیت المعمور کہندے نے اے انسانہ دا کعبہ ہے او فرشتیاں دا کعبہ ہے فرشتیاں نو لگا سی رب نو ناراض کر بیٹھیاں تے فرشتے بیت المعمور دا طواف کرن لگ پے اللہ فرمایا فرشتوں کی پہ کر دیو وہ کہنے لگے یا اللہ تینوں ناراض کر بیٹھیاں سمجھ نہیں آ رہی راضی کے میں کریے تے آ تیرا پاک گھارے اسی اے دا طواف اس واسطے کر رہے ہیں کہ تو راضی ہو جائیں اللہ نو فرشتیاں دی عطا پسند آئی اللہ فرمایا فرشتوں زمین تے اترو یا اللہ کی کریے فرمایا بیت المعمور دے نیچے ایک انج دے گھر بنا کے آؤ یا اللہ کیوں اللہ فرمایا تساں ناراض کیتا تے بیت المعمور دا چکر لگا تے میں راضی ہو گیا بندیاں بھی گناہ کرنے نے انہاں دے اتے بھی کدے کو گناہ دا بھار آ جائے آ کے میرے کعبے دا طواف کرن میں انہاں نو بھی معاف کر پتہ چلیا میں تے تو اجے زمین تے بھی نہیں سائے تے اللہ نے ساڈی بخشش دا سامان بنا دیتا میری ملت دے نوجوانوں حدیث پاک چودہ نبی کریم علیہ السلام نے فرمایا کعبہ قیامت نو دلہن دی طرح سج کے میرے نبی دی بارگاہ چاہے گا تے کعبہ عرض کرے گا یا اللہ ساری زندگی تیرا محبوب منو ویکھنا ہوندا رہے اجازت دے تے میں ایک باری تیرا محبوب نہ ویکھ کے آواں اللہ اجازت دے گا کعبہ جا میرے محبوب دی دید کر کے آ کعبہ دلہن دی طرح سج کے نبی کریم کو لاوے گا تے نبی پاک پریشان بیٹھے ہون گے کعبہ عرض کرے گا کیوں پریشان ہو
تے نبی کریم فرمان کے اج امتی گناہ بڑے لے کے آئے تے رب جلال چ بڑا وے تے اج کی بنسی تے کعبہ عرض کرے گا تسی پریشان نہ ہوو محشر دے میدان چ اعلان کروا دیو جن نے ایک بار بھی زندگی چ ایمان دی حالت چ کعبے نو ویکھیا نا او کعبے دے پردے نہ لٹک جاوے میں جنت چلے چلے تے سارے حاجی نال ہی لے جاواں گا تے نبی کریم فرمان کے کعبہ جنہ تینوں ویکھیا انہاں نوں تے تو لے جائے گا تے جنہ مسکیناں نہیں ویکھیا انہاں دا کی بنے گا تے کعبہ عرض کرے گا ما زاغ دے نینا والے جنہاں نے منوں ویکھیا انہاں نوں میں لے جانا جنہاں نہیں ویکھیا انہاں نوں تسی لے جایا پھر انہاں نوں تسی لے جایا جے واہ مدینہ دے تاجدارا تیری عظمت تو نثار جاواں کیونکہ او کعبہ ہے تے او کعبے دا وی کعبہ ہے رب نے فرمایا جدو گناہ کر لو تے کعبے نہیں فرمایا میرے یار دے بوے تے آؤ مینوں جی اس گل دی ٹھیک سمجھ نہیں سی آ رہی میں آج تو کبھی 22 سال پہلے جدو پہلی مرتبہ اکاڑے تقریر کرن گیا نا تے میرے ایک دوست نے انہوں نے کہا حاجی ارشاد چورائی صاحب میرے پیر بھائی نے تے او نہ دی گلی وچ میں اس طرح گڈی موڑن لگا نا تے او میں ویکھیا گلی دے موڑ تے ایک بورڈ لگیا اوپر لکھیا حکیم صاحب کی دکان اس گلی میں ہے تے نال تھلے تیر دا نشان بنیا میں گڈی روک کے حاجی صاحب نو پوچھیا حاجی صاحب تہاڈی گلی دے نکر تے موڑ تے اے بورڈ کیوں لگے انہاں آکھیا آسی صاحب ساڈی اس گلی چ بڑا سیاںا حکیم رہندا ہے لوگ بڑی دور دراز تو دوائی لیون آندے نے تے لوگاں نوں پوچھنا پیندا حکیم صاحب دی دکان کتھے وے تے حکیم صاحب نے لوگاں دی سہولت واسطے بورڈ لگا کے اوپر ایرو دا نشان او تیر دا نشان لگایا ہے تاکہ آن جان والے نوں پوچھنا نہ پوے تے سہولت رہے او تیر دا نشان پیا دسدا ہے کہ حکیم صاحب دی دکان اس گلی وچ میں جدو کعبے گیا نا تے میں طواف کعبہ کر کے اے انج کر کے جدو کعبے دی چھت ول ویکھیا تے او جڑا کعبے دا پرنال ہے نا او دا رخ مدینے والے مینوں اوتھے جا کے سمجھ آئی جی میں تیر پہ دسدا ہے نا حکیم دی دکان اس گلی چ کعبہ بھی اشارہ کر کے پیا کہندا حاجیو حج ایتھے ہوندا جے قبول او مدینے ہوندا قبول او مدینے ہوندا جے قبول مدینے ہوندا جے تائیوں میرے نبی نے فرمایا من حجا ولم یزرنی فقد جفانی فرمایا جڑا حج کر کے لوٹ جائے میں محمد نو مدینے ملن نہ آوے فرمایا محمد نال بے وفائی کر کے چلے آئے میری ملت نوجوانوں حج بیت اللہ بہت بڑی سعادت ہے اے جڑے دولت مند تشریف فرماؤ تے جنہاں نو اللہ نے سعادت دیتی ہے حج دی انہاں دے واسطے ایک نبی کریم دی حدیث پاک عرض کراں نبی کریم علیہ السلام نے فرمایا جنہوں رب سہولت دے وے جنہوں استطاعت دے وے طاقت دے وے پیسہ بھی ہوئے صحت بھی ہوئے تے نبی کریم نے فرمایا حج نہ کرے حضور نے فرمایا میرے ونوں پاویں عیسائی ہو کے مر جائے تے پاویں یہودی ہو کے مر جائے گارنٹی کوئی نہیں جنہوں اللہ استطاعت بھی دے وے توفیق بھی دے وے پھر بھی حج نہ کرے فرمایا چاہے یہودی ہو کے مر جائے چاہے نصرانی ہو کے مر جائے اتنا اہم ہے حج بیت اللہ کڈے خوش بخت نے ماں باپ بھی تے اولاد بھی حج بیت اللہ واسطے جا رہے میری ملت نوجوانوں عارف گڑھی میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں در مرشد دا بھائی در مرشد دا اے خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھیں محبوبہ والا تے چل تبارم لیے اے تقوی رکھیں محبوبہ والا تے چل تبارم لیے نوجوانوں جڑا کعبے ایک نماز پڑھے لکھ دا نماز دا ثواب جڑا مسجد نبی مدینہ طیبہ چ نماز پڑھے انہوں 50,000 نمازاں دا ثواب مسجد اقصی وچ نماز پڑھے انہوں بھی 50,000 نمازاں دا ثواب جڑا اپنے محلے دی مسجد چ با جماعت پڑھے انہوں 27 نمازاں دا ثواب جڑا محلے دی مسجد چ اذان تو بعد بغیر جماعت نماز پڑھے انہوں ایک نماز دا ثواب ہے نماز ہوئے
काबे लख दा सवाब है, मदीने 50,000 दा सवाब है, मुहल्ले दी मस्जिद च 27 नमाज़ां दा सवाब है। अर्ज़ कीती आला नमाज होई है, जगह बदल दे नाल सवाब क्यों बदल गया? अल्लाह फरमाया तेनों दसना चाहना नमाज दी होई है, अपनी मस्जिद च पढ़े 27 दा सवाब है, मुहम्मद दी मस्जिद ते पढ़े 50,000 दा सवाब है। रब दसना चाहता ईमान वालिया जे तेरी मस्जिद मुहम्मद दी मस्जिद वर्गी नहीं हो सकती, तू मुहम्मद वर्गा किवें हो सकना? तेरी ते मस्जिद नहीं नबी दी मस्जिद वर्गी है, तो अपनी मस्जिद ते एक नमाज पढ़े ते एक दा या 27 दा सवाब है, और मस्जिद नबी च पढ़े 50,000 दा सवाब है। ते जे तेरी मस्जिद मुहम्मद दी मस्जिद वर्गी नहीं, तू मुहम्मद वर्गा किवें हो सकना है? इत्थे गल रुकी नहीं। अज कई लोग कहंदे ने मक्के आ गए हो, हज कर लिया है, तवाफ कर लिया है, हुण मदीने की लैण जाना, उत्थे की है? हाँ मैं तेनू दसां उत्थे की है। ए साडे बेलियां कोल किसे कोल 50,000 होवे ना, ते हजरत जी वो डबल शाह नु देख के ना ते लख करवा लेंदा सी, है ना? लोग कहते ने माजल्ला इन्हू बैंक च जमा कराओ, सूद लो माजल्ला। साढ़े कोल 50,000 होए ना ते असी डबल शाह नु देख के लख करा लेने। पर मक्के एक नमाज काबे पढ़े लख दा सवाब है, मस्जिद नबी च एक पढ़े 50,000 दा सवाब है, सीधा सीधा 50,000 दा घाटा है। ते लोग कहते ने भाई 50,000 वाल क्यों जाना, लख वाल जाओ, काबे वाल जाओ, उत्थे 50,000 उत्थे लख। और रल के अर्ज करिए गल तो ठीक है, तेरे काबे नमाज पढ़ा लख दा सवाब है, मस्जिद नबी च पढ़ा 50,000 दा सवाब है, ते रब्बा सानू लख वाल बुलाना, ए 50,000 वाल क्यों भेजना है? उतो आवाज आवेगी गल तेनू अद्धी समझाई गई है। काबे एक नेकी करे लख दा सवाब है, पर जे काबे गुनाह हो गया तो भी लख ही लिखिया जाना है। पता लग गया काबे नेकी भी लख दी है, गुनाह भी लख दे, पर मदीने आवाज होती है गुनाहगारा मदीने आ जा, काबे एक गुनाह हो गया लख लिखिया जाना है, साढ़े को लखा गुनाह लेके आ जा, असी सारे ही माफ करा लवांगे, असी सारे ही माफ करा लवांगे। आ जा तू मदीने आ जा, गुनाहगारा आ जा तू मदीने आ जा, असी सारे माफ करा लवांगे। एवें नहीं असी भज भज मदीने वाल जांदे, सानू पता उथे खुदा ते खुदाई दा लाड़ा वसदा है, उथे खुदा ते ओदे महबूब पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे लाडले वसदे ने। अल्लाह ने रिजा फरमाया ला उक़सिमु बिहाज़ल बलद व अन्ता हिल्लुम बिहाज़ल बलद। अल्लाह ने फरमाया मैनू मक्के दी कसम है। अर्ज कीती अल्लाह मक्के दी कसम क्यों पे चुकना है, इत्थे तेरा घर है, तेरा बैतुल्लाह है। अल्लाह फरमाया इन्ना अव्वल बैतिन उदिया लिन्नास लल्लज़ी बिबक्कता मुबारकन व हुदल लिल आलमीन। परवरदिगार ने फरमाया काबा बड़ी अज़मत वाला है, पर मैं मक्के दी कसम काबे दी वजह तो नहीं उठा रहा। अर्ज की दिया लग्या मकाम इब्राहिम दी बजाय। अल्लाह ने रिजा फरमाया वत्तखिज़ू मिन मकाम इब्राहिम मुसल्ला। अल्लाह ने फरमाया मकाम इब्राहिम दी बड़ी अज़मत है, इदी वजह तो भी मैं मक्के दी कसम नहीं चुक जाओ। अर्ज की दिया लग्या सफा ते मरवा दी बजाय। परवरदिगार ने फरमाया इन्ना सफा वल मरवा मिन शाइरिल्लाह। अल्लाह ने फरमाया सफा मरवा मेरी निशानियां ने, इन्हां दी वजह तो भी मैं मक्के दी कसम नहीं चाह रहा। अर्ज की दिया अल्लाह वजह की है, फरमाया वा अन्ता हिल्लुम बिहाज़ल बलद। फरमाया मादा देना ना बलिया, इन्हां गलियां ने तेरियां तलियां चुम लियां ने, कसम चुकनियां पै गई। अल्लाह ने फरमाया मक्के दी भी कसम इस वास्ते वे कि तू वसना है, तू वसना है। उलमा फरमाते ने जब तक नबी पाक मक्के वसदे रहे, रब मक्के दी कसम चुकदा सी। जदों दा माही मदीने आ गए, रब मदीने दी कसम पे चुकदा है, क्योंकि रब ने शहर दा नाम नहीं लिया, बस आ फरमाया सोहणिया इस गलियां ने तेरियां तलियां चुम लईयां ने ना। गल सुनावा प्रीत दी जाके सुभान अल्लाह।
تھوڑا جا میں اپنا رانجا راضی کر لواں پھر میں تہاڈا رانجا راضی کر دینا وا. میں خطیب بھی ہاں تے خطیب ہوندا جڑا نال طبیب بھی ہوگا تے طبیب وہ ہوندا جڑا نبض تے ہاتھ رکھ کے دسدا بیماری کیڑی ہے تے خطیب ہوندا جڑا قوم دی نبض تے ہاتھ رکھے تے انہوں پتہ ہوگا قوم نو دوائی کیڑی چاہیے تے میرے بابے میری دکان ہے دوائی عشق رسول دی رکھی ہے. میں گلی گلی پوری دنیا وچ ہی تقسیم کردا جا رہا تے اے جڑا راتی 2-2 بجے تک تسی نوجوان بیٹھ کے محفل وچ سنتے ہو نا یہ تہاڈا بیٹھنا مینوں دسدا ہے کہ دوائی ٹھیک کم کر رہی ہے تے میرے کول دوائی عشق رسول دی ہے. بس میرے کو سودا عشق رسول دا ہے. میاں صاحب فرماتے نے جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڈنا بنجارے ایک بنجارے موتی ویچن ایک من کے کج کارے تے میری ہٹی چ سائیاں سودا عشق رسول دا رکھیا تے جو ہٹی وچ ہووے ہٹی والے وہی سودا دینا ہوندا بھائی. میرے کول جو ہے میں وہی پیش کیتی جا رہا. اپنا تے نال دے ہاتھ چکو تے سبحان اللہ فرماؤ. فرشتے جھک جھک کے بیٹھے نے کتھے محمد دا ذکر پہ آوندا کتھے سنی سبحان اللہ پیار دے نے. اجا گلا آکھیا خراب ہو جائے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا ہے اکھی راتی نبی پاک دے میلاد تے گیا سا سبحان اللہ کہندا رہا. اللہ نے قرآن مجید کی سورۃ العادیات اندر فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا. اللہ فرماندا مینوں قسم ہے گھوڑے دی جدوں گھوڑا دوڑدا ہے او دے دوڑن دے نال او دے سانساں تے جڑی ہوا آندی تے جاندی ہے نا اللہ فرماندا مینوں ہوا دی قسم ہے. اللہ فرماندا گھوڑے دا سم پتھر دے نال لگدا ہے وچوں چنگاڑی اڑدی اللہ فرماندا مینوں چنگاڑی دی قسم ہے. اللہ فرماندا گھوڑے دا سم زمین تے وجدا وچوں دھوڑ دا ذرہ اٹھدا ہے اللہ فرماندا مینوں دھوڑ دے ذریاں دی قسم ہے. عرض کیتی یا اللہ اکبر ہو کے ایڈا وڈا رب ہو کے تے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم پہ چکنا ہے. اللہ فرمایا یہ کوئی عام گھوڑا نہیں یہ او گھوڑے نے جنہاں تے بیٹھ کے محمد دے یار تے محمد دے صحابہ جہاد کرن جاندے نے. عرض کیتی یا اللہ ہے تے پھر بھی گھوڑا ہی نہ ہے تے جانور ہی نہ. اللہ نے رجا فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا. اللہ نے فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نال سم دا تعلق گھوڑے دے پیراں نال پیراں دا تعلق گھوڑیاں نال گھوڑیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق کمر نال کمر دا تعلق کاٹھی نال کاٹھی تے صحابی بیٹھے او دا تعلق محمد نال قسماں چکنیاں پہ جاندیاں. لاہور داتا دی نگری والے مینوں سچی دسیو جیڑے رب نو صحابی دے گھوڑے دی پیر دی دھوڑ ایڈی سونی لگدی ہے او رب نو محمد دے پیراں دی دھوڑ کنی کو سونی لگدی ہوے گی. اعلی حضرت نے فرمایا کھائی قرآن کھا کے گزر کی قسم اس کفے پاک کی حرمت پہ لاکھوں سلام. تے جے آکھو تے دا پنجابی چ ترجمہ سناواں تسی نہیں بولے ارادہ میرا پورا سی کہ میں سنا دے. کئی بیلی نا گرو صلاح کر کے ہوندے کہ مولوی ٹھل لالے میں نہیں بولنا. میں نے 25 سال ہو گئے خطابت کر دیا. میں امریکہ یورپ انگلینڈ جاپان ایشیا عرب ساری دنیا پھر کے بیٹھ لئی. یقین کرو نہ بندیاں نو میں بھی نہیں جے بلا سکیا. آج جڑے جڑے بغیر صلاح تو آئے نا او بولو سبحان اللہ. ہاتھ چکو بھائی ہاتھ سٹیج والے ہو. میرا ڈرائیور میں نے کہندا ہوندا حضرت جی سونا تے پچھلی سیٹ تے چلو. میں پوچھا نا کیوں آئی صاحب. وہ کہندا بھئی فرنٹ دی سواری سو جے نا تے ڈرائیور نو بھی نیند آندی ہے. تسی سواریوں فرنٹ دیاں بھائی تہاڈی مہربانی جا کے رہو تسی تاکہ مینوں پتہ لگے میں اپنے چ بیٹھا بھائی. سارے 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 بولو سبحان اللہ. میں دا پنجابی جے ترجمہ جے کرنا کملی والے تے راواں تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاوندا گیا. کملی والے تے راواں تو قربان میں
سونا جدروں گیا رنگ چڑھاؤندا گیا او دی عظمت نو بندیاں تے مننا ہی سی او تے پتھراں نو کلمہ پڑھاؤندا گیا حضرت امام غزالی فرما دے لیں ایک دن نبی کریم صحابہ دے نال مدینے دی گلی چ جا رہے صحابہ ارد گرد بڑی حیرت نال ویکھ رہے میرے آقا نے فرمایا صحابہ خیر ہیں عرض کی تھی کملی والے کسے دے رون دی آوازیں آ رہی ہوں رون والا نظری نہیں آ رہا ہوں میرے آقا نے فرمایا آنکھوں تے میں دساؤں مدینے دی گلیاں چ کون پیا روندا ہے عرض کی تھی سونیا دسو کون روندا ہے فرمایا اے رون والے انسان نہیں مدینے دی گلی دے دو پتھر پہ روندے نے سنیا کیوں روندے نے فرمایا ایک پتھر رو کے دوسرے نو پیایا خدائے دلیا ہٹ جاؤ جاندی واری یار دے قدم تو چمے سنے ہوندی واری مینو چم لے دی عظمت نو بندیاں تے مننا ہی سیوں تے پتھراں نو کلمہ پڑھاوندا گیا تو انہوں مبارک ہوئے جی نبی پاک دے در اقدس تو نواں نواں ہو کے آئے اللہ تعالیٰ قبول فرمائے بہاراں ویکھنیاں پھر نصیب کرے رب حضور دے روزہ قدس دیاں جناب عتیق بھائی النور موبائل والے عمرش دی سعادت لے گئے تے بڑی اچھی محفل کروا کے گئے تشریف لے کے آگے نے ہونے چلے نے اللہ کرے ہونا جانا لگے رہے امت دا انہاں کولوں پوچھ لو جدو جا کے بندہ میں اپنی گل پہلے کرنا کہ بھئی میں جدو پہلی باری بیت اللہ شریف نو انج ویکھیا نا یہ تھی پکی گل ہے کہ بیت اللہ شریف نو پہلی نظر ایمان دی نگاہ نال جیڑی دعا ویکھ کے کریے نا وہ دعا اسے ویلے قبول ہو جاندی ہے بزرگ فرماندے نے جدو بیت اللہ تے پہلی نگاہ پاوے نا تے مومن سوچدا کیڑی دعا کراں کیڑی دعا کراں کیڑی دعا کراں صوفیاء فرماندے نے اکو ہی دس دینے ہاں سارے دا بھلا ہو جائے فرماندے نے جدو بیت اللہ شریف تے پہلی نگاہ پاوے نا تے اے دعا کر لو یا اللہ میں جیڑی دعا کراں وہی قبول ہو جائے کرے لو پھر ساری قبول ہی قبول نے میں جیڑی بھی دعا کیتا کراں وہ ساری قبول ہو جاواں تے بیت اللہ شریف نو ویکھ کے یہ بھی دعا کرے ہو کہ یا اللہ میں جیڑیاں کراں انہوں نے بہتر بنا کے قبول تے مستجاب فرما انسان جدو پہلی نظر کعبہ شریف نو ویکھدا ہے نا میں منبر رسول تے بیٹھا انسان نو کعبے نال عشق ہو جاندا ہے تساں میرے جملے دی قدر کوئی نہیں کیتی اے جنہ ویکھیا پوچھو نہ کول اللہ سارے دے نصیبت کرے جدو کعبہ شریف میں انسان پہلی نگاہ ویکھدا نا تے انسان نو کعبے نال عشق ہو جاندا ہے پر جدو بندہ مدینے پہنچدا نا ہائے میں تینوں فضا دی کی شان سناواں جدیاں ہواواں چ اج بھی محمد دے ساماں دی خوشبو ہے عاشق جا کے اج بھی اوتھے لمبے لمبے سانس لیندے نے کہ ایتھے میرے ماہی دے ساماں دی خوشبو ہے میرے ملت نوجوانوں حج بہت بڑی سعادت ہے بہت بڑی حضرت شیخ شبلی فرماتے ہیں میں حج کرن گیا تو میں کہ نوجوان ویکھیا وہ کعبے دا طواف کرے تے کہ لبیک اللہم لبیک تے کعبے دے وچوں آواز آئی لا لبیک آپ فرماتے ہیں میں اگلے سال ویکھیا تو نوجوان پھر کعبے دا طواف پہ کرے حج کرے تے اکھے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اللہم لبیک تے کعبے چو آواز آوے لا لبیک آپ فرماتے ہیں 14 سال میں حج کرن گیا تے میں دیکھیا کہ ہر سال نوجوان حج کرنا ہوندا ہے وہ جدوں کہ اندر لبیک اللہم لبیک کعبے چو آواز آوندی ہے لا لبیک آپ فرماتے ہیں 14ویں سال میں پکڑ کے فرمایا تینوں سنیا نہیں جاندا کہندا سنیا جاندا فرمایا کعبے جو ہر سال آواز آوندی ہے کہ لا لبیک نہیں حاضر تے تو مڑے آ جانا ہے تینوں سنیا نہیں جاندا کعبے ول ویکھ کے رو کے کہن لگا جی آواز آوندی ہے تے چھڈ کے جاواں میں تے کتے جاواں جی آ ہی بوا چھڈ دیواں تے کتے جاواں آپ فرماتے ہیں اچانک آسمان تو ایک کاغذ دا ٹکڑا زمین تے گریا فرماتے ہیں میں پکڑ کے کھول کے پڑھیا تو تے لکھا شبلی میرے یار نو میرے تو دور نہ کر
اے تے جڑا مینوں لا لبیک کہنا نا میں لاڈ پیا کرنا 14 سال جننے حاجی آئے نے میں سارے دا حج ایدے صدقے قبول کردا رہا ہوں میں سارے دے حج ایدے صدقے قبول کیتے میری ملت دے نوجوانوں اتھے عقلاں شکلاں دولتاں نہیں وکھیاں جاندیاں اتھے وکھیا جاندا ہے تائیوں بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راو خدا نا قرآن خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راو خدا نا قرآن خدا اے جتھے چاہوے اے جتھے چاہوے جھکا دے عاشق دسر نئے کعبہ تے نا کربلا وے خدا اے جتھے چاہوے جھکا دے عاشق دسر وہ بیلی کہندے نے ایک باری پھر پڑھا پھر تھوڑا حولا بولو تو انہوں کدھر نظر ہی نہ لگ جائے اجے 24 گھنٹے پورے نہیں ہو رہے تو میں 7ویں تقریر پہ کرنا الحمدللہ میں تو آکھیا میں 48 گھنٹے تو زیادہ ہو گئے بلکہ اس تو بھی کئی دونا زیادہ ہو گئے جاگ دیں لگاتار تو آڑی سبحان اللہ میری تھکاوٹ اتارے جی وہ بھی پڑھ دیں گے انشاءاللہ بولو گے سبحان اللہ بابا بلے شاہ قصوری نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راو خدا نا قرآن خدا اے جتھے چاہوے اے جتھے چاہوے جھکا دے عاشق دسر نئے کعبہ تے نا کربلا وے خدا اے جتھے جاوے جھکا دے عاشق دسر نئے کعبہ تے نا کربلا وے خدا کعبہ بڑی عظمت والا ہے بولو سبحان اللہ نہ کعبہ تے نہ کربلا وے خدا کعبے دی بڑی عظمت ہے بڑی شان ہے پر میرے نبی کعبے دا طواف کر کے فرمایا اس گل تے ناز نہ کری کہ محمد نے تیرا طواف کیتا ہے میرے نبی نے فرمایا محمد دے نوکر تو ود کے تیری شان تے نہیں ہو سکتی کعبے نو فرشتیاں بنایا ہے جڑا تیرا وجود ہے نو رب نے خلق تو بیدی رب نے اپنے ہتھاں نال بنایا ہے کعبہ بڑی شان والا ہے پر رب اتھے وسدا نہیں پر جدو آئی نا مومن دی واری تے اللہ نے فرمایا میں مومن دے دل وچ وسنا ہوں اس واسطے یاد ہے جدو بلال حبشی نو میرے نبی فرمایا او کعبے دی چھت پہ چڑھ کے اذان پڑھ تے بلال رو کے عرض کی تھی کملی والے چودھری کھلوتے نے میں نو بیچ دے بھی رہے خرید دے بھی رہے تے میں نہ چودھریاں تو اچھا کیویں ہو جاواں فرمایا کھڑا ہو کے نہ تے کعبے تے اذان پڑھ میں دنیا دے چودھریاں نو ایو تے دسن آیا ہوں دنیا دے چودھریوں تواڈے نالوں محمد دے کمی دا مقام بہت آ جائے اے لاہور تو تھوڑا جا سی جڑاں والے روڈ تے نکلو نا تے لاہور تو تھوڑا جا دور جا کے تواڈے اگے آستانہ آوے گا پنڈ آوے گا بستی آوے گی شرک پور شریف اتھے ایک بہت بڑا بابا گزرے حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ دا ایک مرید آیا تو کہنے لگا بابا جی لوگ اپنے نام نال چودھری لکھ دے رہے تے میرا دل کہتا میں بھی لکھاں پر پہلے میں نے دسو چودھری ہوندا کون ہے ادا مطلب کی ہے آپ نے فرمایا 2 چودھری ہوندے نے حضور کیڑے کیڑے فرمایا پہلا چودھری او ہوندا جدے کول مربے ہون بینک بیلنس ہوگے
گڈی شڈی ول ہوے، کوئی اصلا شسلا رکھیا ہوے، پتر کوئی نوکر چاکر ہون، کوئی ڈیرے داری ہوے، وہ چودھری ہوندا ہے۔ تے انہیں آکھیا وہ دوسرا چودھری کیڑا ہوندا ہے؟ فرمایا پتر مربیاں والا چودھری مر جے چودھر مک جاندی ہے، کملی والے دا کمی بن کے مر جائیں قبر چ بھی چودھر ہوندی رہے۔ نے تے جا داتا صاحب جا کے ویکھ لے، جا بابا فرید ویکھ لے، جا چورا شریف ویکھ لے، جا شرک پور ویکھ لے، جا علی پور سیدہ ویکھ لے، جا بہاؤدین زکریا ملتانی دے بوئے جا کے ویکھ لے، وہ جڑے محمد دے بوئے دے غلام بن گئے نا انہاں دیاں قبر چ بھی چودھر اج بھی جودیاں نے۔ بلال حبشی نے فرمایا کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھ۔ بلال چڑھن لگے تے چڑھیا نہ جائے، کعبہ اونچا قد نیواں۔ بلال انج مڑ کے ویکھیا تے میرے نبی فرمان لگے کوئی بلال دے کندھے تھلے پیراں تھلے کندھے رکھو، ان چڑھاؤ۔ سارے نے اپنے کندھے پیش کیتے نا تے بلال پھر رو کے کہنے لگے اے عربی میں حبشی، اے گورے میں کالا، اے مالک میں غلام، تے میں انہاں دے موڈے تے پیر رکھاں؟ فرمایا بلال کسے دے موڈے تے پیر رکھ کے چڑھ جا، آن والی امت دے ماڑے غریباں نوں پتہ لگے جڑے نیویں ہون محمد آسرا دے کے اونچا کر دیندا۔ ہن بلال آئے نا کعبے دی چھت تے تے کنا چنگلیاں لے کے جدوں نے پڑھی نا اذان، ایڈی مٹھی اذان پڑھ دے، ایڈی مٹھی اذان پڑھ دے، اتنی مٹھی اذان پڑھ دے کہ داتا صاحب رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب وچ فرماندے نے کہ نبی پاک کسے سفر تو تھک کے مدینے آنا تے مدینے آ کے نبی کریم نے کہنا ارحنا یا بلال بالصلاۃ، حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے۔ وہ مٹی مٹھی اذان پڑھدا میرے نبی دی تھکاوٹ اتار دیندا ہے۔ جی بسم اللہ کہندے نے پڑھ دیو۔ کنا چنگلیاں لے کے بلال پڑھ دے نے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ۔ اذان دا ویلا نہیں تے میں ساری سنا دیندا۔ ہن بلال جدو کعبے دی چھت تے اذان پڑھ رہی نا تے دنیا مسحور ہو گئی، ایڈی مٹھی آواز۔ عتیق بھائی اس بلال دی آواز جدو پہاڑاں نہ ٹکرا کے مڑ واپس آئی نا تے لوگاں نوں وجد ہی آگے بلال کیا اذان پڑھ دے۔ ایک دن میرے نبی کسے جہاد تو واپس آ رہے تھے، حضور نے مکے دے کولوں گزر کے مدینے جانا سی۔ وہ مکے دے باہر کافراں دے چھوٹے چھوٹے بچے نا اونٹ تے بکریاں پہ چار دے، انہاں مسلماناں ول ویکھیا تے مکے دے کافراں دے بچے کناں چنگلیاں لے کے اذان پڑھن لگ پے، مسلماناں دی نقل اتارن لگ پے۔ نبی کریم سواری تو اترے، ایک بچے دے قریب جا کے انہوں سینے لا کے متھا چوم کے حضور فرماندے نے تیری آواز بڑی مٹھی ہے، مینوں اذان تے سنا۔ انہیں اذان پڑھی نا تے صحابہ عرض کیتی کہ انہیں بچے اذان پڑھیے تے پیارے دے نال کیوں کیتا جے؟ حضور نے فرمایا غور نہیں جے کیتا دی آواز میرے بلال نال بڑی ملدی ہے۔ ہائے ہائے یہ دی آواز میرے بلال نال ملدی ہے۔ یہ وہی صحابی ہے جنہوں نے حضرت ابو مخزورہ کیا جاتا ہے، یہ بھی موزن رسول نے۔ یہ بڑے ہو کے جدو کلمہ پڑھے نا انہاں دے سر دے وال پیراں تک لمبے سن۔ کسے پوچھا ایڈے لمبے وال کیوں رکھے نہیں؟ فرمایا بچپن چ کملی والے میرے سر تے پیار دیتا سی، میں ساری زندگی وہ وال ہی نہیں کٹائے جنہاں نے محمد دے ہاتھ لگ گئے۔ یہ وہ مخزورہ فتح مکہ دے دن میرے نبی نے فرمایا تو کعبے اذان پڑھیا کر، تے بلال نے فرمایا تو مسجد نبی مدینے اذان پڑھیا کر۔ سونیا کیوں؟ فرمایا میں محمد دا جی کردا مینوں مکے ہوئی بلال دی آواز آوے، مینوں مدینے ہوئی بلال دی آواز آوے۔ آئے بلال دی اذان کدے سناواں گا انشاءاللہ۔ میرے نبی دے بلال نے جدو کعبے تے چڑھ کے اذان پڑھی نا، صحابہ نے خیال آیا بلال اذان کعبے وال چہرہ کر کے پڑھی دیئے۔ اے بلال کعبے دی چھت چڑھائے کدھر چہرہ کر کے اذان پڑھی جا رہے ہیں؟ صحابہ فرماندے نے غور کیتا بلال دا عشق ویکھ کے حیران رہ گئے۔ بلال اذان پڑھی جا رہے ہیں، پڑھی جا رہے ہیں، پڑھی جا رہے ہیں، جدھر جدھر کملی والا ٹری جا رہے ہیں بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں، مڑی جا رہے ہیں۔
انہیں یار نے کعبہ بنا دیا کہ در مرشد دا ہی خانہ. اجازت ہوئے تے ترجمہ بابا بلے شاہ کل کروا کے دیواں. تسی بول دے نہیں سبحان اللہ. میں نے پتا مست ہو گئے ہو پر شیخ سادی فرماندے نے اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چکدا ہے. مستی جی بولی جاؤ سبحان اللہ. بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ فرماندے نے پہلی پوڑی بھائی پہلی پوڑی عشق تیرے دی پل صراط ڈیرا لوکی حج مکے نو جاندے تے میں مکھ ویکھاں تیرا. در مرشد دا خانہ کعبہ. بلال نے آکھیا لوکی حج مکے نو جاندے سونیا میں مکھ ویکھاں تیرا. میرے بلے دے نو اچھا جی میں پڑھ دینا. حسیب کہہ رہا وہ بھی سنا دو اے دے نال ہی رلدا ہے. اے بھی بابا بلے شاہ نے آکھیا. بابا بلے شاہ فرماندے نے نماز پڑھاں کہ میں تیں ول ویکھاں مینوں کعبہ بھول گیا یاد رہنا سوم صلاتاں کو یار دا فکر پیائی. لوکی کعبے والے جاندے صدیق ہجرت دی یار کندے تے چک کے یار مدینے پہ لے جائے. آخر لوگ کعبے والے ہوتے تو مدینے والے جا رہے ہیں. انہیں آخر ایک بار میں نے یار مدینے لے کے جا لیندے پھر کی کعبے والے مدینے ہی آ جاتے جتھے ماہی بس دے من اور جتھے ماہی بس دے من. سامل دی نگری تو کعبہ نے سارے کیونکہ کعبے دا کعبہ خود مینڈا یار ہے. کعبے دا کعبہ خود مینڈا یار ہے. میری ملت دے نوجوانوں اسی ایویں نہیں مدینہ نال پیار کر دے اتھے خدا تے خدائی دا محبوب وس دے. گل سناواں حضرت مولانا عبد الرحمن مولا جامی رحمت اللہ علیہ دی بھی میں گل سنانی ہے پر میرا دل کرتا ہے میں تو بچے دی گل پہلے سناواں کہ حضرت پیر جماعت علی شاہ صاحب کے او بابا جن نے زندگی چ 70 حج کیتے. کنے 70 حج. تسی اج بھی سائی بال جاؤ تے حضرت پیر سید منظور شاہ صاحب رحمت اللہ علیہ 2-4 سال پہلے وصال کر گئے. آپ نے زندگی چ 70 حج کیتے. 70 حج بابے کیتے. پیر جماعت علی شاہ صاحب نے 70 حج کیتے. جدو عربی بڑے غریب سن نا اج تیل دیکھو میں عرب جو نہیں سے نکلے بابا جی ادو بڑے امیر سن. پاکستان چ دولت کٹھی کر کے لے جانی تے عربیاں نو تقسیم کر دے سن تے عربی آپ نو کہندے سن ابو العرب عربیاں دا باپ. آپ نے مدینے لنگر خانے کھولے ادا دے اوپر لکھا ہے جماعت منزل. اج بھی مدینے جاؤ تے جماعت منزل جا کے ڈھونڈو نا تے او تانوں اج بھی لنگر خانے مدینہ شریف ملدے نے جنہاں دے اوتے اج بھی جماعت منزل لکھے ہے. اے پیر جماعت علی شاہ صاحب نے بنوائے سن. پیر جماعت علی شاہ فرماتے ہیں میں کدے نبی پاک دے روزے دے قریب تو پیا گزراں تے عربی لباس پہن کے 10 سال دا بچہ حضور دے گنبد خضرا ول ویکھی جاوے تے روئی جاوے تے روئی جاوے. اے او پیر جماعت علی شاہ جے دے مرید دے پیر تھلے مدینے دے کتے دا پیر آیا. آپ نو خبر ملی تے مرید نو ڈانٹ کے فرمایا کتا ڈھونڈ کے لے آؤ. کتا آیا تے حضرت پیر جماعت علی شاہ سید زادہ لکھاں مریداں دا پیر جنہوں ابو العرب تے محدث علی پوری تے امیر ملت کیا جاندہ ہے. وہ پیر جماعت علی شاہ مدینے دے کتے دے سامنے ہاتھ جوڑ کے بیٹھے نے تے کتے دے کہنے پہ فرماتے نے اتھے ہی معاف کر دے یار نو شکایت نہ لا دے. اتھے ہی معاف کر دے میرے ماہی نو شکایت نہ لا دے. اس واسطے میں پڑھیا کرنا اجڑ چار دی پھرام بدعاں دے
جڑی چار دی پھراؤں میں بدعاں دے میرا گولیاں وچے شمار آ جائے اسے واسطے کراؤں میں نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے اسے واسطے کراؤں میں نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے جڑا مدینے دے کتے دا دکھ برداشت نہ کرے مدینے دے بچے نو روندا ویکھ سکدا سی قریب جا کے فرماندے نے بیٹا کیوں رونا بچہ کہنے لگا بابا جی مینوں بھوک لگی 3 دن گزرے کھادا کچھ نہیں فرمایا تے گھر جانا تو اپنی امی کو کھانا کھا لے کہنے لگا بابا جی میری امی کوئی نہیں فرمایا گھر جا ابو کو کھا لے کہنے لگا میرا ابو بھی کوئی نہیں میرا ہویا جو کوئی نہ ہوئی تے میں کملی والے نو پیا کے کہنا انا ضعیفک یا رسول اللہ کملی والے آج میں تیرا پرونا بن کے آیا آج میں تیرا پرونا اے تو آڈا پرونا بن کے آوے قدر کر دے بے شک کرنے تے جڑا پرونا ہی کملی والے دا ہوئے اے جڑے مدینہ ویکھ کے آئے نا سارے نو پوچھو تے اے جدو آمن گے نا نبیل صاحب انہاں دے والد صاحب نعمت صاحب تے انہاں نو بھی پوچھو یہ کہن گے حضرت صاحب مدینے جیڑی شاید دل کردا سی نا اجے ارادہ ہی کرنے تو شاید آپ ہی آ جاندی ہے کیونکہ پرونا کملی والے دا نا بھئی پرونا حضور دا نا اسی اپنے پرونے نو اپنی اوقات دے مطابق کرنے ہاں میرا نبی اپنی شانہ دے مطابق کردا ہے اور پرونا جو مصطفیٰ دا ہویا بچہ کہنے لگا بابا جی میں جو کملی والے نو آکھیا سونے میں تیرا پرونا بن کے آیا پیر جماعت علی شاہ بچے نے جماعت منزل لے گئے لنگر سامنے رکھیا بچہ بڑے شوق نہ کھانا کھا رہا فرمایا بیٹا تینوں پتہ میں کون ہاں کہنے لگا بابا جی منوں نہیں پتہ کون ہوں فرمایا میرا نام جماعت علی شاہ ہے میں لکھاں مریداں دا پیراں منوں ابو العرب کہندے نے منوں محدث علی پوری کہندے نے فرمایا میرا نام امیر ملت بھی ہے پتر ایتھے تو بھوکا رہنا ہے تیری ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں آج آپ پاکستان چلیے میں تینوں ماں دا پیار بھی دیواں گا باپ دا پیار بھی دیواں گا روز نواں جوڑا سلا کے دیواں گا پتر میں تینوں کھانا بھی سونا کھلایا کراں گا تے آج آپ پاکستان چلیے آپ نے انہاں فرمایا تے بچے نے لقمہ لباں دے قریب لیا کے رکھ دیتا پیر جماعت علی شاہ دا دامن پکڑ کے نبی کریم دے روضے تے لے آیا کہنے لگا بابا تیرے پاکستان چ ماں دا پیار بھی لبے گا فرمایا لبے گا اخے باپ دا پیار بھی لبے گا فرمایا لبے گا اشارہ کر کے کہنے لگا ایتھے محمد دا روضہ بھی لبے گا آپ دی چیخ نکل گئی فرمان لگے اوتھے لبدا میں مدینے کی لینے آنا سی بچہ دامن چھڑا کے دوڑ گیا مڑ کے کہنے لگا بابا رکھے اپنا پاکستان کھول میں اماں بغیر رہ سکنا ابے بغیر رہ سکنا میں کھانے بغیر رہ سکنا مدینے والے بغیر نہیں رہ سکنا کنے دن مدینہ شریف رہے ہو جی 8 دن یہ نہ ہون جانا ہے تو پتہ نہیں کچھ 40-41 دن وچ کچھ حج کرن گے کچھ رہن کے مدینہ شریف آنا جدو حاجی 10 دن رہ کے ٹر دے واپس پھر گڈی چ بیٹھ کے مڑ گنبد خضرا ول ویکھدا ہے حاجی رو رو کے کہتے ہیں کملی والے پتہ نہیں مڑ ہونا کہ نہیں ہونا سونے جلدی بلا لیا جی اور میں نے سچی دس جڑا 10 دن مدینے رہ آوے وہ کل مدینہ چھڑیا نہیں جاندہ وہ حسین نے پتہ نہیں کہ میں مدینہ چھڑیا سی
میرے امام حسین نے پتہ نہیں کیویں روندیا مدینہ چھڈیا ہوے گا. وہ جدا نانا مدینے، جدی ماں مدینے، جدا ویر حسن مدینے، جنہیں بچپن نانے تے موڈیا تے مدینے گزاریا ہوئے، اور جنہیں 57 سال زندگی دے نانے دے نال مدینے گزارے ہوئے، اس حسین نے کیویں مدینہ چھڑیا ہوئے گا. اج حاجی 10 دن رہ آوے تے او مدینہ چھڑے تو دا کلیجہ پھٹ جاندا ہے. میرے ملت دے نوجوانوں، او بچہ جڑا پیدا ہی مدینے ہویا سی، کہنے لگا بابا میں سارے بغیر رہ سکنا پر مدینے والے بغیر نہیں رہ سکتا. بچہ نالے دوڑدا جاندا، نالے پڑھدا جاندا ہے. صدا وسدا ربے تیرا تبارا یا رسول اللہ، صدا وسدا ربے تیرا تبارا یا رسول اللہ. ہن انج کر کے ہاتھ سارے بلند کر لو، بھائی سارے کر لو، اکھیاں بند کر لو، گنبد خضرا دا تصور کر لو، اپنی ہو کے ہاڑے ہاواں اپنی جولی چ رکھ لو، نالے مل کے سارے بلند آواز نال بازو لہرا کے آکھو صدا وسدا ربے تیرا تبارا یا رسول اللہ، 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 صدا وسدا ربے تیرا تبارا یا رسول اللہ. جتھے ہوندا غریباں دا گزارا یا میرا دل کردا تسی پڑھو تے میں سنا. ہاتھ بلند کر کے سارے مل کے بلند آواز نال پڑھو صدا وسدا. ایک واری پھر پڑھیا جے صدا وسدا. انہوں نے پوچھ جڑے مدینہ چھڑ کے آندے نے مڑ مڑ بے کے کہندے نے میں ٹر چلیاں پر صدا وسدا ربے تیرا تبارا یا رسول اللہ، صدا وسدا ربے تیرا تبارا یا رسول اللہ، صدا وسدا ربے تیرا تبارا یا رسول اللہ. جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ، جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ. صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ، جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ. دیندہ رب یہ پر صدقے مدینے دے دیندہ جے، دیندہ رب صدقے مدینے دے عطا کر دے.
یہ بیلی بار بار کہہ رہے ہیں حضرت خواجہ ویسے کرنی دا قصہ ضرور سنایو جی خراب میں اچھا وہ بھی پڑھنا بس وہی پڑھنا باقی تو نہیں کچھ پڑھنا نہیں مولانا جامی دا واقعہ میں سنا دینا کیونکہ میں پہنچنا اگے 2 بجے دا میرا انہوں نے بھی وعدہ سی بھائی مانگا منڈی والے نال بھی تہاڈی محفل تے ہو گئی ہے نا تے ہن انہاں دی بھی ہو جائے بھائی میں اج رج رج ویکھو اکھیوں نی انج سمجھ نہیں آنی ذرا ہجرت دی رات دا تصور کر گارے سورے صدیق نے گودی چی یار نو انج رکھے آئے جی میں ریل چ رکھ کے لوگ قرآن پڑھ دے صدیق نے گودی دی ریل بنائی وچ قرآن والا رکھے آئے تے انج کر کے جھک کے اکھاں یار دے مکھ تے نگاواں لا کے تے ویکھ ویکھ کے پہ کہندے نے اج رج رج ویکھو اکھیوں نی مڑ آنا جانا قسمت دا اج رج رج ویکھو اکھیوں نی مڑ آنا جانا قسمت دا یا انج کہتے ہون گے چک میم دا پردہ مکھڑے تو دل دید بنا نا رجدا ہوئے کیوں نہ چاہوے تینوں ویکھن دا اے ثواب تاں اکبری حج دا کیوں نہ چاہوگے تینوں ویکھن دا اس ثواب تا اکبری حج دا ہے لوگ مکے والے جاندے صدیق یار نو لے کے مدینے والے جا رہے تے آکھیا عقل نے صدیق لوگ کعبے والے ہوندے نے کعبہ چھڑ کے مدینے جا رہے ہیں صدیق نے فرمایا اور ہون گے جنہاں نو لگدا ہے اور کعبے جائیے تے رب مندا ہے صدیق یار نو مدینے والے لے کے ٹر پے تے آکھیا اوتے لکھ دا ثواب ہے جتھے میں چلے اتھے 50,000 دا ثواب ہے پر میں یار نو اتھے لے کے چلے ہاں جدے بارے میرے نبی نے فرمایا سی کہ یا اللہ مینوں کعبے نال پیار ہے تے میں کعبہ چھڑ کے چلے ہاں مینوں اتھے لے جا جدے نال تینوں بڑا پیار ہے او دے نال رب نو بڑا پیار ہے کیونکہ یار دا مدینہ ہے او ماہی دا مدینہ ہے وقتاں والے ہو مدینہ شریف بھی ویکھن جا رہے ہو مکہ شریف بھی ویکھن جا رہے ہو کعبے دی دید بھی کرو گے حج بھی کرو گے تے حج دی منظوری مدینے والے کو بھی لوگ آ کے آؤ گے لو آخر تک میں شیر پڑھن لگا اپنی مرضی نال ہن اپنی مرضی نال کدا دل کردا مدینے جاواں تو سارا دا کردا ہاتھ کھڑے کر کے دعا مانگو بھائی سارے اس طرح کر کے نا ان سارے مل کے میرے نال پڑھیے تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے جالی سینے لاواں میں مدینے وچ رہن والے جالی سینے لاواں میں مدینے وچ رہن والے اللہ کریم ساڑی سب دی حاضری قبول فرمائے انہ داؤنا جانا انہ واسطے اور ساڑے واسطے ذریعہ نجات بنائے آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین.